گیا زمین اندر اے پیروں تو لے کے گردن تک دبیا گیا، معافی مانگدا ہے، آندا ہے لگدا ہے کوئی اللہ دی ولی ہے، نیک بندی ہے، ایک باری معاف کر دے، دوبارہ میں گندی نگاہ نال تیرے وال تکاں گا نہیں۔ دوسری دفعہ پھر تکیا، اینوں زمین نے پکڑ لیا، تیسری دفعہ پھر تکیا، زمین نے اینوں پکڑ لیا۔ رب العالمین نے سارا ماجرا نبی ابراہیم نو دوسرے کمرے اندر بخا چھڑیا ہے تاکہ میرا نبی ابراہیم ڈولے نہ، کتے میرا نبی ابراہیم گھبرا نہ جائے۔ کیوں اتنا فکر ہے؟ آئیے رب دا قرآن ہے، رب العالمین نے اعلان فرمایا ہے، فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ کہہ دیو سبحان اللہ، باز بتا دے اتھے ہی کر دے تو تاسلو ہی۔ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ رب العالمین فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ کہہ دو یار سبحان اللہ۔ وَتِشان ہوئے رب العالمین نے دیکھی ہے نبی ابراہیم پریشان نے، نبی ابراہیم علیہ السلام نو رب العالمین نے انہاں دے کمرے اندر سارا ماجرا وقا دیتا ہے کہ جناب سارا علیہ السلام وال اے بادشاہ بے ایمان گندی نگاہ نل تک دے، زمین انہوں پکڑ لیندی ہے، معافیاں منگ دے، زمین انہوں چھڑ دیندی ہے۔ جناب سارا علیہ السلام جدو معاف کر دیا نے، پھر زمین انہوں چھڑ دیئے، 3 واری زمین نے پکڑیا، 3 واری انہیں معافیاں منگیاں تے زمین نے چھڑے آئے۔ اللہ اکبر اللہ، اے بادشاہ آکھن لگا اللہ والی لگنی ہے، اللہ دی نیک بندی لگنی ہے، اللہ کو ڈرن والی لگنی ہے۔ انج کرنا ماں میں اپنی بیٹی جناب حاجرہ علیہ السلام نو تیری لونڈی بنا دینا ماں، تیری غلام بنا دینا ماں، تیری خاتمہ بنا دینا ماں، تاکہ میری غلطی دی مینوں معافی مل جائے۔ حضرت ابراہیم علیہ السلام جناب حضرت سارہ علیہ السلام نو لے کر کے، جناب حضرت حاجرہ علیہ السلام نو لے کر کے فلسطین دے علاقے اندر پہنچ گئے۔ آپ نے اتنے بھی جا کے توحید دا پیغام سنایا، دا پیغام سنایا۔ آپ دا بھتیجا جناب لوط علیہ السلام آپ دے ایمان لے آئے، آپ دا کلمہ پڑھ لے آئے۔ ایک ویلا آیا حضرت سارہ علیہ السلام ابراہیم علیہ السلام دعا کیے، سنیا جے رب دا قرآن رب ہب لی من الصالحین۔ جنہوں سمجھ آئیے بولے دوستاں 90 سال عمر ہو گئی سوں، رب پتر نہیں دیتا تے خلیل کے ہو جیا، رب پتر نہیں دیتا تے نبی کے ہو جیا۔ یار جدوں اپنے تے آزمائش آون لوکی بولیاں مارے آئی کر دینے، جدوں اپنے تے تنگی آ جائے لوکی بولیاں پڑے تے لگ پوے، ادھروں نماز پڑھے تے ادھروں پراواں دا حق کھان لگ پوے، ادھروں نماز پڑھے تے ادھروں یتیماں دا حق کھادی جاوے، ادھروں نماز پڑھے تے ادھروں لوکاں دے حقاں تے ڈاکا ماری جائے۔ نانا نماز پڑھے تے انج پڑھے ان اللہ یامر بالعدل، عارفاں دے سلطان، جنگ دے سلطان، ولیاں دے سلطان، فقر دے سلطان، رومی جنگنیاں میں قلم اٹھا کے ترجمانی نہیں فرمائی۔ آپ فرمایا جیاں مچھیاں ہوں تے جے رب تے ملدا گائیاں وچھیاں ہوں تے رب انہاں نو ملدا
جنہ دی نیتاں چنگیاں ہوں رب انہاں نو مل دے جنہ دی نیت چنگی ہووے رب انہاں نو مل دے جنہ دے دل دے اندر رب دا ڈر پیدا ہووے اتو ہور ہووے تے باہروں ہور ہووے کرم فرما یا اللہ مینوں نیک بیٹا عطا فرما رب العالمین فرماندے نے جدوں نبی ابراہیم نے میرے کولوں منگیا دعا کیتی رب العالمین فرماندے نے اساں نبی ابراہیم دی دعا نو سنیا اساں نبی ابراہیم دی پکار نو سنیا سنی پیال والیا تے رب جواب کی دیتا ہے فرمایا وبشرناہ بغلام علیم ستیاں نو معافی ہے تے پریشاناں نو بھی معافی ہے فبشرناہ بغلام علیم پھر کہہ دو سبحان اللہ فبشرناہ بغلام علیم رب نے نیک نبی ابراہیم بڑھاپے دی حالت نو پہنچ گئی جناب حاجرہ علیہ السلام رب کل منگے ہے تے رب نے بیٹا عطا کیتا ہے 90 سال دی عمر اندر رب نے پتر عطا کیتا ہے میرے وال تکو میرے وال نبی ابراہیم نو رب نے 90 سال دی عمر وچ بیٹا عطا کیتا ہے بڑے بدکرے تے چھترے ذبح ہو گئے نے آ ویکھنا نبی ابراہیم خوشی پیا کردا ہے نبی ابراہیم خوشی پیا کردا ہے خوشی پیا کردا ہے بکرے پکائے جا رہے نے چھترے پکائے جا رہے نے رب العالمین دی بارگاہ دے اندر صدقہ و خیرات کیتا جا رہا ہے نبی ابراہیم نے بڑے بڑے لوکاں نو دعوتاں دتیاں نے دیگاں پکدیاں پئیاں نے ادھروں نبی ابراہیم نے ویکھیا ادھروں نبی ابراہیم نے انج نظر ماری ہے جبریل علیہ السلام بھی نظر آئے نے نبی ابراہیم دی خوشی دو بالا ہو گئی نبی ابراہیم پر اذ قال له ربه اسلم میرے بل تکو میرے بل اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین یا اللہ تو کہندا جا میں مندا جاواں گا یا اللہ تو کہندا جا میں لبیک کہندا جاواں گا یا اللہ تو آرڈر دیندا جا میں تیرے آرڈر تے لبیک کہندا جاواں گا ادھر دیکھاں پئیاں پکدیاں نے ادھر گوشت تیار پیا ہوندا ہے ادھروں دعوت تیار پئی ہوندی ہے نبی ابراہیم نے فرمایا نی ہاجرہ اپنے پتر نو نال لے نبی ابراہیم دی بیوی حضرت ہاجرہ علیہ السلام یار سوچتے صحیح 90 سال بعد رب پتر دیتا ہوئے کتنی محبت کتنا پیار تے کتنی عقیدت تے کتنی الفت ہوندی ہے یار نبی ابراہیم ڈولے نہیں نبی ابراہیم ایویں نہ نہیں کیتی اے نہیں آکھیا کہ دعوت کر لئیے پھر چھاڑے آواں گے دعوتاں اوتھے تیاری ادھر دعوت تیرے کول 4 روپیے آ جان تے تے تکبر سنبھالیا نہیں جاندا تیریاں اکھاں چ کوئی غریب نظر نہیں تینوں آندا تو غریباں تے ظلم تے زیادتیاں تے پتہ نہیں کی کچھ کرنا ہے تو اپنے پیسے تے بینک بیلنس بنا کے آنا ہے پتہ نہیں میں کی کر لواں گا اللہ دی قسم کھا کے آنا جدوں موت آئے گی پیسے ایتھے رہ جان گے کوئی پیسے نال لے کے بھی گیا کدی مارے جاندے نے بڑے بڑیاں دے غرور مارے جاندے نے بڑیاں دی آکڑ رب تون پن کے ختم کر دیندا ہے رب دے پکڑ کولوں ڈریا کر رب دے عذاب کولوں ڈریا کر ایویں میں تے ایویں پیڑیاں اکھاں نال کسے ول ویکھیا نہ کر خدا دی پکڑ دا پتہ نہیں لگدا ہی کدوں آ جائے اب ویکھ لے نبی ابراہیم علیہ السلام نبی ابراہیم نے اپنی بیوی نو نال لیا اپنے بچے نو نال لیا جنگل بیابان ول جا رہے نے ستو لینے جون لینے پانی لے آئے مشکیزے اندر بند کر دیتا ہے نبی ابراہیم اگے بہ گئے اپنی بیوی نو نال بٹھا لے آئے نال جبریل
جبریل جا رہے نے جس جگہ تے جبریل فرمایا ہے ابراہیم ایتھے بٹھا دیو، نبی ابراہیم نے ایتھے بٹھا کے آپ واپس آن لگے نے۔ بیوی حاجرہ علیہ السلام فرماندیاں نے بے ابراہیم میرے کل کیڑی غلطی ہوئی ہے، کیڑی غلطی دی سزا دے کے جاندے پے ہو؟ آپ بولے نہیں۔ پھر سوال کیتا بے ابراہیم کیڑی غلطی ہو گئی ہے جس غلطی دی سزا دے کے میں نوں جاندے پے ہو؟ آپ بولے نہیں۔ تیجی دفعہ پھر سوال کیتا ابراہیم کیڑی غلطی ہو گئی ہے کس غلطی دی سزا دے کے میں نوں جا رہے ہو؟ نبی ابراہیم بولے نہیں۔ آپ دی بیوی حضرت حاجرہ فرماندیاں نے ابراہیم علیہ السلام جی اگر جواب نہیں جے دین دے تے نہیں دس دیو اپنی مرضی نل چھڑ کے جا رہے جے یا اللہ دی مرضی نل چھڑ کے جا رہے جے؟ نبی ابراہیم پھر بھی بولے نہیں، انجی اشارہ کر دیتا ہے اللہ دی مرضی نل چھڑ کے جا رہے ہیں۔ جناب حاجرہ فرماندیاں نے جے اللہ دی مرضی نل چھڑ کے جا رہے جے پریشان نہ ہویا جے اللہ جانے یا ساں جانیے جے اللہ دی مرضی نل چھڑ کے چلے جے پھر رب ساڈا خیال کر لوے گا، پھر رب ساڈا خیال کرے گا، پھر رب ساڈیاں رکھوالیاں کر لوے گا، پھر رب ساڈا خیال کرے گا۔ نبی ابراہیم علیہ السلام اپنی بیوی حضرت حاجرہ علیہ السلام نو انج جنگل بیابان اندر چھڑ کے آ رہے نے، اپنے بیٹے اسماعیل علیہ السلام نو انج جنگل بیابان اندر چھڑ کے آ رہے نے۔ پہاڑ دے اولے ہوئے نبی ابراہیم نے انج ہاتھ چک لے پیال والیا میں قرآن پڑھن لگا وہاں سورت کا نام سورہ ابراہیم میں تے 13واں پار ہے۔ میرے کول شیراں دیاں کاپیاں نہیں، میرے کول رب دا قرآن ہے یا آقا دا فرمان ہے۔ جنوں چنگا لگے 100 واری دل دی تے اکھاں دیاں ٹک ٹکیاں بن کے دل دی دماغ دی نالی کھول کے میرے قرآن پڑھن تے توجہ کرے تے اپنے ایمان اندر اضافہ کر لوے۔ اب ایک لینا رب العالمین دا قرآن ہے، نبی ابراہیم تے پہاڑ دے اولے ہو کے انج ہاتھ چک لینے تے دعا کر رہے نے۔ دعا کی کیتی ہے رب نو نبی ابراہیم دیاں دعاواں اینیاں چنگیاں لگیاں رب نے اپنے یار تے قرآن بنا چھڑے ہے، رب نے اپنے محبوب سے قرآن بنا دیتا ہے۔ اب ایک لینا رب دا قرآن ہے، فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا۔ پھر کہہ دو سبحان اللہ۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ رَبِّ إِنَّهُنَّ أَضْلَلْنَ كَثِيرًا مِّنَ النَّاسِ فَمَن تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورٌ رَّحِيمٌ۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ رب العالمین دا قرآن میں پیش کیتا ہے، رب العالمین دے قرآن دا ترجمہ اے بندہ ہے۔ نبی ابراہیم نے دعا کی تھی ہے یا اللہ میں تیرا آرڈر من کے اپنی بیوی نو اپنے بچیاں نو جنگل بیابان اندر چھڑ کے جانا پیا، یا اللہ ایک تے اس جنگل نو منگل بنا دے، اس جنگل نو شہر بنا دے۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ یا اللہ ایک تے ایتھے جنگل نو منگل بنا دے، ایتھوں دے رہن والیاں نو وافر مقدار اندر رزق عطا کر دے۔ یا اللہ میری دعا ہے میرے بیٹے نو بھی نمازی بنا، میری بیوی نو بھی نمازی بنا دیں۔
یا اللہ یہ تو دے رہن والیاں بھی نمازی بنا دے. میرے نبی ابراہیم علیہ السلام رب کو دعاواں پہ کر دینے یا اللہ میرے پتر نو بھی نمازی بنا, یا اللہ میرے پتر نو بھی نمازی بنا. تم ہی تے دعا کریا کر, تو آپ پڑھے تے تیرا پتر نمازی بنے نا, آپ پڑھیے نا تے پتر نمازی کتھوں بن جائے. یا اللہ میرے پتر نو نمازی بنا دے, میرے پتر نو نمازی بنا دے, میری بیوی نو نمازی بنا دے. یا اللہ لوگاں دیاں دلاں نو ادھر پھیر دے, لوگاں دیاں دلاں نو ادھر پھیر دے. نبی ابراہیم علیہ السلام دعاواں کر کے آ رہے نے. اج ہر بندے دا دل کردا ہے پاویں پاکستانی ہے تے پاویں ہندوستانی ہے, پاویں بنگالی ہے تے پاویں سری لنکا وچ رہن والا ہے, ملک دے پاکستان دے کونے کونے تے رہن والا, دنیا کائنات تے کسے بھی کونے تے رہن والا ہے, اندا دل کردا ہے یا اللہ کیڑا ویلا ہوئے اساں بیت اللہ شریف دا دیدار کر کے آئیے, اساں صفا مروہ دی سائی کر کے آئیے, اساں مقام ابراہیم تے نفل پڑھ کے آئیے, اساں تیرا گھر ویکھ کے آئیے, اساں تیرے یار دا در ویکھ کے آئیے. مولا سانو سارے انو بار بار بیت اللہ شریف دا دیدار نصیب فرما دے, بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے. مولا جنہ کسے دا دل کردا ہے اللہ اونی جلدی آپ انو اوتھے کول بلا لے. ہر بندے دا دل کردا ہے ان دے پوے سن دے کعبے دیئے دلیز جملہ, ان دے بوئے سن دے کعبے دیئے دلیز جملہ, حجر اسود سن ایک ایک چیز جملہ, ردی نہ تدکاری لگے ہو لین دے, ردی نہ تدکاری لگے ہو لین دے, تیرے بوئے بچ بے کے اللہ رو لین دے. کالا عمل نامہ انجوا تھی, کالا عمل نامہ انجوا تھی, تو لین دے تیرے بوئے بچ بے کے اللہ رو لین دے. ٹھیک ہے میں تیرے بوئے بچ پھاپدا نہیں, ٹھیک ہے میں تیرے بوئے بچ پھاپدا نہیں, جیڑا سجدہ تینوں لائے او میرا سجدہ نہیں, جیڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ نہیں. پر لڑی ہنجواں ساکب نو پرو لین دے, تیرے بوئے بچ بے کے اللہ رو لین دے. کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے. مولا اج دے پیارے دن دے صدقے, اپنے پیارے حبیب دے صدقے, اج دے اس پیارے مہینے دے صدقے کرم فرما دے, مہربانی فرما دے, بیت اللہ شریف دی زیارت دے سبب پیدا فرما دے, مدینہ منورہ شریف دی حاضری دے سبب پیدا فرما دے, سرکار دی بارگاہ وچ حاضر ہون دے سبب پیدا فرما دے. نبی ابراہیم دعا کر رہے ہیں ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. نبی ابراہیم دعاواں کر کے واپس آ گئے نے. اماں جی حاجرہ علیہ السلام آپ کو تھوڑا جا پانی ہے, تھوڑے جے ستو نے, چند کھجوراں نے, پانی بھی مک گیا, ستو بھی مک گئے, جاؤں بھی مک گئے. السلام دی بیوی حضرت حاجرہ علیہ السلام کدی ادھر دوڑ دیاں نے پانی لب دیاں نے, کدی ادھر دوڑ دیاں نے پانی لب دیاں نے. پتہ جے نا ماپیاں دے سامنے اولاداں دے دکھ ماپیاں کو برداشت نہیں ہوندے, ماپیاں دے سامنے اولاداں دیاں بیماریاں برداشت نہیں ہوندیاں. اے نوجوانہ کدی سوچیا کر تیرے ماں باپ و ماں باپ نے جو تینوں بولنا نہیں سی آندا تے تیرے ماں باپ تینوں کھلایا کر دے سن, تینوں بولنا نہیں سی آندا
تیرے ماں باپ تینوں کپڑے لے آ کے دیندے، تینوں دودھ پلاندے، تینوں کھانا کھلاندے، تیری ہر ضرورت پہ پوری کر دے، تیرا ہر نخرہ برداشت کر دے، اج بڑھاپے دی حالت نو پہنچ جان، اپنے ماپیاں نو تانے نہ ماریا کر، اپنے ماپیاں نو برا برا نہ آکھیا کر، اپنے ماپیاں نو گالیاں نہ کڈیا کر۔ اللہ دی قسمیں ماپیاں دی محبت دا پتہ ادو لگدا ہے جدوں ماپیاں نو کندھیاں تے اٹھا کے قبرستان اندر چھڈ آنے آ۔ ماں دی محبت تے ماں دی قدر دا پتہ ادو لگدا ہے جدوں ماں نو کندھیاں تے اٹھا کے خاموشاں شہر دے اندر چھڈ کے آ جانے آ۔ باپ دی محبت تے باپ دی قدر دا پتہ ادو لگدا ہے جدوں باپ قبرستان جا کے آرام کرن لگ پیندا ہے۔ پھر اوکھے ویلے آمن تے ماپے یاد آندے نے، پھر دکھ آمن تے ماما یاد آندیاں نے، پھر تکلیف آمن تے باپ یاد آندا ہے، پھر تکلیف آمن تے ماپیاں دی محبت یاد آندی ہے، پھر تکلیف آمن ادھی رات نو اٹھ کے ماں جڑی دعا کردی سی، یا اللہ میرے پتر دی بیماریاں ختم کر، یا اللہ میرے پتر دے دکھ ختم کر، یا اللہ میرے پتر دیاں تکلیفاں ختم کر۔ خدا دا واسطہ ہی ماپے دنیا تو ٹر جان، ماپیاں دیاں قبراں تے جا کے دعا منگیا کر، تیرے تکلیفاں ختم نہیں ہوندیاں، تیریاں بیماریاں ختم نہیں ہوندیاں۔ ماں دی قبر تے جا کے دعا منگنا تیرا کام ہے، دکھ ختم کرنا عرش والا خدا دا کام ہے۔ تیرا کم ہے ماں دی قبر تے چھایا کر، ابو دی قبر تے جا کے دعا کریا کر، نماز پڑھ کے دعا کریا کر، ربنا اغفر لی ولوالدی، کہہ دو سبحان اللہ۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ جنہ دے ماپے دنیا تو ٹر گئے، اللہ انہاں دے ماپیاں دی قبر نو جنت دا باغ بنا دے، انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے۔ جنہ دے ماپے پریشان نے اللہ پریشانیاں ختم فرما دے۔ ویکھ لے نبی ابراہیم چھڑ کے چلے گئے، نبی ابراہیم دی بیوی حضرت حاجرہ علیہ السلام پانی لبدیاں پیاں نے، کدی صفا تے جاندیاں نے، کدی مروہ تے جاندیاں نے، کدی صفا تے جاندیاں نے، کدی مروہ تے جاندیاں نے، کدی صفا تے دوڑ دیاں پانی لب جائے، کدی مروہ تے دوڑ دیاں نے پانی لب جائے۔ نبی ابراہیم دی بیوی حضرت حاجرہ علیہ السلام دا دوڑنا رب نو اینا پسند آیا، رب نے حج دا ایک رکن بنا دیتا ہے، عمرے دا رکن بنا دیتا ہے، رب نے قرآن بنا دیتا ہے۔ پتہ نہیں کیڑا قرآن تے بول لے تے کیڑا کنجوسی کر جائے، میں رب دا قرآن پڑھن لگا، فرمایا ان الصفا والمروۃ من شعائر اللہ، ان الصفا والمروۃ من شعائر اللہ، فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما، فمن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ نبی ابراہیم دی بیوی حضرت حاجرہ علیہ السلام دوڑیاں، نبی ابراہیم دی بیوی حضرت حاجرہ نو پانی نہیں ملیا، غیب جو آواز آئی، نی حاجرہ اپنے پتر اسماعیل دی ایڑی زمین تے مار۔ ہولی ہولی بولو کوئی پھڑ کے نہ لے جائے۔ اپنے پتر اسماعیل دی ایڑی زمین تے مار۔ اما جی حاجرہ نے پتر اسماعیل دی ایڑی زمین تے ماری۔ مالک دیاں مرضیاں ہی مالک دیاں، مالک چاہے تے غریباں نو امیر کر دے، مالک چاہے تے پیسے منگن آلیاں نو جائیداد دے دے، مالک چاہے تے پیسے آلے کولوں پیسہ واپس لے کے منگن آلا بنا دے، مالک دیاں مرضیاں نے۔ اللہ اکبر۔ پیر ایڑی زمین تے ماری، جدوں زمین تے ماری تھلوں رب نے پانی دا چشمہ جاری فرما دیتا، پانی تھلوں نکلن لگ پیا۔
تے اینا نکلیا اما جی حاجرہ نے وٹے رکھے پانی نو روکن واسطے، پھر آپ دوڑ کے آندیاں نے زم زم مانا کی رک جا زم آقا فرماندے نے رب میری اما حاجرہ تے کرم فرمائے، مہربانی فرمائے، رحم فرمائے۔ اگر اما جی حاجرہ زم نہ کہندیاں رب نے تو ایک دریا ہی چلا چھڑنا سی۔ نبی ابراہیم علیہ السلام پھر خواب ویکھیا، خواب اندر اپنی سب تو پیاری چیز رب دی بارگاہ وچ قربان پہ کر دینے، پھر آئے تیار کروایا، شیطان آیا پہلے حاجرہ علیہ السلام کل، نی حاجرہ آج تیرے پتر نو ابراہیم اسماعیل نو قتل کرن لگیا ہی، مارن لگیا ہی۔ اما جی حاجرہ فرماندیاں نے کدی پترانوں میں کسے مارے ہے؟ نہیں انہاں خواب ویکھیا رب حکم دیتا ہے، آپ فرمایا دفع ہو جا، جے اللہ دا آرڈر ہے ایک پتر نہیں 100 پتر بھی ہون تے قربان کر دیاں گے۔ جے اللہ دا آرڈر ہے تے پھر قربان ہے۔ پھر نبی اسماعیل کل گیا، آج تیرا باپ تینوں ذبح کرن لگائی، کدی پتر نو بھی باپ نے ذبح کیتا ہے، رب دا آرڈر ہے، آپ نے کینکریاں ماریاں دفع ہو جا، جے رب دا آرڈر ہے تے پھر کوئی مسئلہ نہیں، میں قربان ہون واسطے تیار ہاں۔ پھر نبی ابراہیم کو لایا، ابراہیم خواباں پیچھے نہیں لگی دیاں، آپ نے بھی بٹے مارے تے پرا دفع کیتا۔ پھر نبی اسماعیل فرماندے نے ابا جی اکھاں تے پٹی بن لو، چھری نو تیز کر لو، میں قربان ہون واسطے تیار ہاں، تساں قربان کرن واسطے تیار جے؟ انج نبی ابراہیم نے چھری چلائیے، جبریل جلدی نال رب آندا جلدی کر جلدی، نبی اسماعیل نو کڈ کے ایک جنت وچوں مینڈا لے جا، ان دے تھلے جا کے رکھ دے۔ سوال کرن والے آقا نے سوال کیتا ہے جبریل کدی تینوں جلدی نال آنا پیا ہووے، کدی بڑی تیزی نال تینوں آنا پیا ہووے؟ جبریل فرماندے نے سونیا 3 موقع نے جدوں مینوں بڑی تیزی نال آنا پیا ہے، کیڑے موقع نے؟ جبریل فرماندے نے پہلا موقع او سی آقا علیہ السلام نو جبریل آندے نے جدوں اسماعیل نو ذبح کرن دا ویلا آیا، چھری نو چلان لگے نبی ابراہیم، رب آندا جلدی کر، میں بڑی تیزی نال دوڑ کے آیا، نبی اسماعیل نو تھلوں کڈے آئے تے دمبے نو ذبح مینڈے نو تھلے رکھے آئے۔ دوسرا موقع اودوں جدوں نبی یوسف علیہ السلام نو کنویں وچ سٹیا گیا، رب آندا جبریل جلدی کر، میرے نبی نو کچھ بھی نہ ہووے، میرے نبی نو خراش بھی نہ آوے، میں جلدی نہ لا کے نبی یوسف نو پکڑ لے آئے۔ تیجا موقع اودوں ہے جدوں جنگ احد دے اندر میرے محبوب دے دندان مبارک شہید ہوئے، رب فرماندا جبریل جلدی کر، میرے یار دا خون زمین تے نہ ڈگے، میرے یار دا خون زمین تے نہ ڈگے، جلدی کر جا کے پکڑ لے زمین خون نو پکڑ لے جا کے۔ نبی ابراہیم ذبح کر دے پے، چھری چلنی نہیں، اسماعیل پراں ہو گئے، مینڈا ذبح ہو گیا، رب العالمین اعلان کر دیتا ہے فلما اسلم وتلہ للجبین، فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا ان کذالک نجزی المحسنین۔ اے نبی ابراہیم تساں اپنا خواب پورا کر دیتا ہے، خواب پورا کر کے رب نے تانوں اس امتحان وچوں بھی
100/100 نمبر عطا فرما چھڑیا ہے۔ اللہ اس عقیدے تے قائم رکھے، اس عقیدے تے موت عطا فرمائے۔